محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَى قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِيَ الْكُفْرَ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ وقال النبي صلى الله عليه وسلم أوتيت جوامع الكلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ أُوتِيتُ الشَّفَاعَةَ وقال النبي صلى الله عليه وسلم ثلاثون كذابون دجالون كلهم يزعم أنه نبي أنا خاتم النبيين لا نبي بعدي۔ سامعین حضرات، فجر ہو چکی ہے، بالکل قریب ہے۔ ساری رات تساں انتظار چ گزاری، میں تھوڑے انتظار چ گزاری۔ ہن تو یہی ہے کہ بس سارے اسی نام لکھوان واسطے بیٹھے ہاں۔ جویں کوئی چڑی سی نا، چڑی تو چیخا دے اتنے لیا کے پانی پا رہی سی، تے ایک طوطا پراں بیٹھا سی۔ طوطیاں نوں جانتے ہو؟ وہ بولو تو صحیح کی ہویا آ جڑے ہریاں پگاں والے، جہاں دماغ خراب ہوئے وہ ہری پگ بند ہے، جہی اکھ خراب ہوئے وہ ہری پٹی بند ہے۔ وہ بولتے نہیں۔ وہ کہن لگا بھیا کی تو تماشا لایا پہ نکے نکے چونج دے وچ نکے نکے قطرے سٹن دی ایڈی وڈی چیخ ہے۔ طوطا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے تو کی یہ کھیکھن جگا رہی ہے؟ میں دیکھ رہا وا آمدی جامدی نو، کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں، اس بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا تو پھیریاں پا رہی ہیں۔ یہ بلدیاں لاٹاں دس کیویں بجھاویں گی، بوند بوند پانی تو پا رہی ہیں، ہو کے پگلی ذات دی کوڑ کرلی جفے نال چتیراں دے پا رہی ہیں۔ چڑی آکھیا توتیا عقل دیا انیا وے، میں کو بلدی چیخا بجھا رہی ہاں، او دا کم میں نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہوں۔ وہ یاریاں دی گل ہون رہی سی نا اگے، کیوں جی؟ ہاں جی، اے تے نبھانی ہے جے کی نبھا کی چڑی، کیوں جی؟ ٹھیک ہے۔ او دا کم میں نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں۔ توتیا تیرے وانگ چبلٹ نہیں میں، وے توتیا تیرے وانگ کھچ نہیں میں کر اپنا فرض ادا رہی ہاں۔ ابراہیم دے دردیاں وچ الفت نامہ اپنا میں لکھا رہی ہاں۔ اسی سارے جنے جڑے ہیں نا ختم نبوت کانفرنس دے اندر اپنا نام درج کروان واسطے آئے ہیں، اور پیغمبر دی ختم نبوت واسطے اسی بیٹھے ہیں۔ ساڈے بعد ساتھی چلے بھی گئے، کوئی مسئلہ نہیں، اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے۔ تو میں چند ایک دو قرآن دیاں آیات پڑھ کے اجازت چاہاں گا۔ اللہ تعالیٰ تھوڑا یہ بیٹھنا میرا سنانا اللہ قبول فرمائے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 1,24,000 کمو پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے۔ ہر نبی نو اللہ نے نبوت دا تاج پہنایا ہے۔ دنیا دی ایک واحد شخصیت میرے محبوب دی ذات ہے جنہوں اللہ نے 2 تاج پہنائے، ایک نبوت دا ایک ختم نبوت دا۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی بولیا جے نواں نبی نہیں آ سکتا۔ قرآن کہہ رہے ہے، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔
نہیں ہے محمد تھوڑے مرداں دے وچوں کسے دے باپ، بلکہ وہ اللہ دے رسول نے، خاتم النبیین نے۔ جگاں دے پیر فرماندے نے قیامت تک 30 جھوٹے نبی آؤں گے، 30 جھوٹے نبی گمان کرن دے اسی نبی ہاں، لیکن سن لو او دجال ہون گے، کذاب ہون گے، او بے ایمان مرتد ہون گے۔ سن لو دنیا دے لوگو، انا خاتم النبیین، خاتم النبیین میں محمدیہ صلی اللہ علیہ وسلم، لا نبی آبادی، قیامت تک کوئی نواں نبی نہیں آئے گا۔ ہن برزئی کی آندے نے خاتم دا مانا انگوٹھی ہے، خاتم دا مانا مور ہے۔ میں کیڑے ویلے مینوں حضرت مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ یاد آئے، وہ فرمان لگے تسی آندے ہو خاتم دا مانا مور ہے، تے جدوں کوئی لیٹر لکھیے، تحریر لکھیے، مور اینڈ تے ہی لگ دیئے۔ مور کتھے لگ دیئے بولو؟ آخر تے مور لگ دیئے، پہلو سین ہوندے نے، بعد چ اینڈ تے مور لگ دیئے۔ رب نے سارے نبیاں نو بھیج کے اینڈ تے مور لا دیتی ہے۔ وَلَٰكِن رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ میرے محبوب دی نبوت قیامت تک کافی ہے، کافۃ للناس، پوری کائنات دے لوگاں واسطے کافی ہے۔ پہلے نبی جننے بھی آئے نے، کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی ایک ضلع دا نبی بن کے آیا ہے، کوئی ایک تحصیل دا نبی بن کے آیا ہے۔ انا ارسلنا نوحا الی قومہ، پہلے نبی آئے، کوئی ایک قوم دا نبی ہے، خاندان کنبے قبیلے دا نبی ہے۔ میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ آپ دی جڑی نبوت پوری کائنات واسطے وے، میرے آقا ایک ضلع دے نبی نہیں، ایک تحصیل دے نبی نہیں، ایک ڈویژن دے نبی نہیں، دساں تے ویاں دے نبی نہیں، خاندان کنبے قبیلے دے نبی نہیں، شرق تے غرب دے نبی نہیں، شمال تے جنوب دے نبی نہیں۔ میرے آ محبوبہ، جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی، اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ کوئی نبی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی نبی قصبے گراندہ نبی ہے، میرا نبی سارے جہاں دا نبی ہے۔ اچھی کہہ دیو سبحان اللہ۔ اس ٹائم ہی تے بولنا، فرشتے ہونی تے سارا کوئی لکھن دے۔ یار منو آواز رہنے حاجی بھی چکا دو۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میرے پیغمبر علیہ السلام دی نبوت عالمگیر ہے، اچھی بولو نبوت عالمگیر ہے۔ جگاں دے پیر فرماندے نے ان لی اسماء انا محمد و انا احمد۔ لوکو میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں۔ آقا دے ذاتی نام کنے نے؟ دو، میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں۔ محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے، تے احمد انہوں کہندے نے جیڑا سارے جگ نالو ود کے عرش دے رب دی تعریف کرے۔ انہوں کی آندے نے احمد۔ مرزا غلام احمد قادیانی سی نا، کانا الو دا پٹھا، او دا مناظرہ ہویا مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دے نال۔ مولانا فرمان لگے بھی اپنے نبی ہون دی دلیل پیش کر، تاندا ہی لو یہ کوئی دلیل بھی ایڈی کوئی مشکل کام میں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے کہا سی کہ میرے تو بعد ایک نبی آئے گا، او دا نام احمد ہوئے گا، تو میں ہی ہاں۔ مولانا فرمان لگے تیرا نام غلام احمد ہے،
آندا جی میں احمد دی اینی غلامی کیتی غلام لت گیا احمد رہ گیا وہ میں ہی ہاں. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ فرمان لگے میرا نام ہے ثناء اللہ, میں اللہ دی اینی ثنا کیتی ثنا لت گیا باقی اللہ رہ گیا. کھچے جان دیے میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا سمجھ آؤں ڈی جی کوئی ہاں مسجد کا نام ماشاء اللہ مسجد کا نام ہی مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ. اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. اوچی کہو آمین. مناظرے دا میدان ہوئے, تحریر دا میدان ہوئے, خطابت دا میدان ہوئے اور لوگوں دشمنوں دے نال لڑن دا میدان ہوئے, کوئی بھی میدان ویکھے گا او دے اتے فرنٹ مورچے دے اندر اگر نظر آؤں گے تے میرے اسلاف نظر آؤں گے, ساڈے اسلاف نظر آؤں گے. 1891 دے اندر جدو مرزے نے سب تو پہلے کیا کہ میں عیسیٰ بن کے آیا اور انہیں 2 کتاباں لکھیاں, ایک دا نام ازالہ اوہام, دوسری فتح الاسلام. 2 کتاباں لکھیاں کہ میں عیسیٰ بن کے آیا. انہاں 2 کتاباں دا جواب سب تو پہلے جنہیں دیتا ہے وہ بھی اہل حدیث دے سرخیل نے مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ, اور انہوں نے کتاب لکھی تائید اسلام اور المرام فی تائید اسلام. ہاں عمر ادو 25 سال سی, عمر مولانا دی 25 سال ماشاءاللہ, وقت دے جج بھی سن. اور ذرا غور کیجئے پہلی کتاب کی انہوں نے لکھیا تو کیا میں عیسیٰ بن کے آیا, میری پشین کوئی سن, قیامت دے قریب حضرت عیسیٰ نے آنا ہے, انہوں نے شادی کرنی ہے, اولاد ہونی ہے, 40 سال تک انہوں نے رہنا ہے, انہوں نے وفات عرب دے اندر ہوئے گی, جنازہ مسجد نبوی چوئے گا, نبی پاک دے قدمہ چونا دفن ہونا ہے. تو کہنا میں عیسیٰ بن کے آیا, قاضی سلیمان دی پشین کوئی سن, اور تیرا اتھے مرنا تے دور دی گل ہے, میری پشین کوئی ہے تو مکہ بھی نہیں ویکھ سکے گا, مدینہ بھی نہیں ویکھ سکے گا. اور 10 سال زندہ رہا. اس تو بعد مرزا کنے سال, اور بولو کنے سال, 10 سال زندہ رہا, نہ مکہ ویکھ سکیا ہے تے نہ مدینہ ویکھ سکیا ہے. اور سب تو پہلے ختم نبوت دے پہرے داراں دے اندر سب تو پہلے مرزے نہ جنہیں مبالغہ کیتا ہے وہ بھی اہل حدیث دے سرخیل مولانا قاضی مولانا صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ, جنہوں نے سب تو پہلے مرزے نہ مبالے دا دعویٰ کیتا. مرزا 1908 چ مرے ہے, صوفی صاحب 1917 چ فوت ہوئے. دیکھو نا مبالے دے میدان چ سب تو اگے اسی نظر آواں, اور مناظرے دے میدان چ مولانا عبد القادر روپڑی سب کہہ دیو رحمت اللہ علیہ, انہاں دا مناظرہ ہویا ایک مربی نہ مناظرہ ہویا. مربی سمجھ دیو نا کنہ دے ہوندے نے, وہ بول دے نہیں یار کی ہویا جی, مربی ہوندے نے مرزیاں دے. میں دینا اج میری تقریر پہلے ہوئے گی, میں ذرا مرزیاں دی پھٹی پوچھاں گا چنگی طرح. بہرحال مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ دا مناظرہ ہویا تو انہاں پوچھیا بھئی تیرا تعارف کی ہے, وہ کہنے لگا میں مرزیوں کا مربی ہوں. وہ حافظ عبد القادر روپڑی صاحب نے کہا تھوڑا تعارف کی ہے, کہنے لگے میں وہابیاں دا مربا ہاں. اور یہی گل حضرت پروفیسر حاجی اکرم نسیم ججا صاحب اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے. ساڈے استاد سن, فاتح مرزیت سن, مرزئی انہاں دے اگے لگ کے نسدے سن. وہ جتھے مرد مجاہد لیٹے اللہ او دی قبر تے کروڑا اربا رحمتہ نازل فرما. یہی گل انہاں کہی. حافظ عبد القادر روپڑی فرمان لگے کس موضوع تے گل کرنی ہے, وہ کہنے لگا جی میں گل کرنی ہے پشین گوئی تے. مولانا فرمان لگے چل یہ تے ہی گل کر لینے, ایڈا کہڑا مسئلہ. مولانا فرماندے نے تو مرزے دی کوئی ایسی پشین گوئی دس جیڑی انہیں کیتی ہوئے تے او سچی ثابت ہوئی ہوئے, تے میرے محبوب دی کوئی ایسی پشین گوئی دس جیڑی زبان نبوت چو نکلی ہوئے تے جھوٹی ثابت ہوئی ہوئے. او بولو ایک پشین گوئی دس, جنیاں پشین گوئیاں کیتیاں نے مرزے نے سب جھوٹیاں ہوئی. تھانوں پتہ ہے اس بات دا علم ہونا چاہیے. جدو مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا مناظرہ ہویا نا مرزے نا,
گل بڑی توجہ نہ سنو. فرمان لگے 11 دن تک مناظرہ ہویا. مرزا اگے چڑھ کے نسیا اور انہیں چیلنج کی تھا. ہوں جان لگیا مولانا فرمان لگیا میرا چیلنج بھی قبول کرنا. ساری جماعت دے کالم دین نے انہاں نال مبالغہ کر. مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. وہ پتہ کیڑے عالم دین سن؟ وہ کون شخصیت سی؟ مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ. مولانا معین الدین لکھوی دے دادا جان مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ. مولانا معین الدین لکھوی دے دادا جان. اور انہاں نو موت کیویں آئی؟ مسجد نبوی دے اندر روزے دی حالت دے اندر مولانا محی الدین رحمت اللہ علیہ فوت ہوئے سجدے دی حالت. اور انہاں دی قبر جنت البقیع بنی. مولانا نو پتہ لگا بھئی مولانا محمد حسین بٹالوی نے گل مرزے نو کہی ہے بھی تو 10 دن زندہ رہ جائے. انہوں نے کہا محمد حسین تو ٹائم ہی بڑا لمبا دے چھڑیا. اس کنجر نو 3 دنوں دا ٹائم دے نے دوجے دن ہی پڑک جانا ہے. جدو انہوں اس گل دا پتہ لگا بھی میرے بارے چ محی الدین نے لفظ کہے نے انہوں غصہ بڑا لگا. پتہ کی آندا ہے میری پشین گوئی ہے یہ گھر اولاد نہیں ہوئے گی. تے اللہ نے 10ویں مہینے چ بیٹا دیتا جہاں نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ. وہ بھی مدینہ یونیورسٹی پڑھے نے اوتھے ہی فوت ہوئے. اوتھے ہی جنت البقیع انہاں دی قبر بنی ہے. اور اگلی گل سنو جدو تقریر کرتے سن مرزیو مرزے تو جھوٹا کرنے واسطے اللہ نے مولانا محمد علی مدنی نو پیدا کیتا ہے. اور واقعتا نہیں اپنی تقریراں چ پوری زندگی یہ گل کہندے رہے کہ مرزے نو جھوٹا کر. حافظ عبد القادر روپڑی فرمان لگیا بھی پشین کوئی چوٹی. تے دوسری انہیں کہا سی کہ محمدی بیگم دا نکاح میرے نہ ہوئے گا. نالے ویکھو نبی تے نالے عاشق یہ چھتر نہیں مارنے چاہیے. وہ بولتے نہیں. میں تے مفتی صاحب کئی دفعہ یہ گل کہنا ہونا میں کہ مرزے دی کوئی عیاری بدکاری کوئی بدماشی کوئی گناہ ایسا سانو پیش تے لکھ کے دیو او دیاں کتاباں چو ثابت نہ کریے مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں چڑھاں گے. لیاؤ دنیا دی کوئی بدماشی کوئی عیاری کوئی گناہ ایسا لکھ کے لیاؤ. میرا یہ دعویٰ ہے کہ دنیا دا کوئی گناہ کوئی بدماشی کوئی عیاری ایسی نہیں جڑی مرزے چ موجود نہ ہوئے تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. کوئی خوبی ایسی نہیں بلکہ 1,24,000 انبیاء دیاں خوبیاں دا مرکب مجسمہ اللہ نے اپنے محبوب نو بنا کے بھیجیا ہے. میں گل دعوے نہ کہنا انشاءاللہ یہی تقریر ساڈے سارے دی نجات دا سبب بن جائے گی. کہو انشاءاللہ. منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے طاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ یہ ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے
غیراں نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی۔ لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ وہ خوبی بھی ہوئے تے آقا جی موجود نہ ہوئے، کیوں ہی چور صاحب اسی انہوں خوبی سمجھتے ہی نہیں۔ حافظ عبد القادر روپڑی فرمان لگے انہیں کیا ہی میرا ممدی بیگم نہ نکاح ہویا تے ہے کو نہیں، مربی نو آکھن لگے ہویا تے نہیں، وہ جلدی نہ آندا چلو ایتھے نہیں ہویا آگے ہو جائے گا۔ ہن ممدی بیگم جیڑی سی نا وہ مرزے نو نبی نہیں سی ماندی، تے مرزیاں دیاں کتاباں چ لکھیا جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے۔ مولانا فرمان لگے تیرے عقیدے دے مطابق ممدی بیگم تے کافر ہے، وہ مرزے نو نبی نہیں ماندی، تے کافر نے کتے جانا ہے؟ جہنم ج۔ تے تیرا مرزا برات لے کے جہنم ج جائے گا؟ وہ بول دے نہیں ہون بھی تیرا مرزا برات لے کے جہنم ج جائے گا، تے جے سائیاں نے گھر جوائی رکھ لیا بولو ہاں کیوں میاں صاحب؟ اور جے سائیاں نے گھر جوائی رکھ لیا اتنے نبی لبدے پھرو گے؟ اے مسلک اہل حدیث قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، پھر کہہ دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ کتے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال اقررتم واخذتم على ذلكم اسري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ ویکھ لے گل کدوں ہو رہی ہے پتہ جے؟ بولو جدو اجے زمین تے آسمان مارزے وجود چ نہیں آیا، اللہ نے ختم نبوت دے اعلان ادو ہی کر دیتے نے۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں زل، نا سبحان اللہ کہ اجے اونچی کہو، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سل، جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ کون؟ جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے میں حدیث سناواں، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں، رحمت للعالمین چ قاضی سلمان منصور پوری لکھ دے نے، اور دنیا دے لوگو جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جنہیں عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گوچ جنم لیا ہوئے، علم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا۔
اللہ تمام خوبیاں دا مرقع مجسمہ ہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ آقا دا نام پاک ہی بڑا سونا ہے محمد پھر کہہ دیو جدو آقا دا نام لئیے دو ہونٹ آپس دے اندر جوڑ جاندے نے کہ نہیں اے میم محمد دا او میم نہیں جے ترجمہ ہو جائے بولو وہ بول دے نہیں یار کی ہویا جے اے میم محمد دا او میم نہیں جے جنوں جان دینے عام میم لوکی اے میم محبت دا بیج لوکو روم چین تک کرن تزیم لوکی اس میم نے تے مولے آجے جگ سارا اس میم نے تے مولے آجے جگ سارا روم چین تک کرن تزیم لوکی سمسام اس میم وچ میں مٹھا ایویں زار وچ کہن حکیم لوکی وہ کائنات چ لیا ہوتے صحیح سردار عبد المطلب نے کیا بھی پوتے دا نا کی رکھیا اے محمد رکھیا کی رکھیا صلی اللہ ذرا اونچی کہو نا صلی اللہ علیہ وسلم وہ سردار عبد المطلب بھی چوری پتر بھی ایڈا سونا ہے کہ نا تے بڑا سونا تو رکھیا تے پوترا بھی ایڈا سونا ہی محمد دے چاچے دادے تے تائے محمد 7 دن دے ہوئے تے آئے دعوت تے آ کے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے عبداللہ دی جو بن کے نشانی ہے آیا اس لڑکے دا نا کی رکھیا رکھایا جب دادے نے سنیا تے اگوں سنایا میں اس لڑکے دا نام محمد رکھایا جب نام محمد سنیا تے پہ گئے پکارے محمد دے دادا نو کہندے نے سارے محمد اے نام انوکھا جے آئے محمد اے نام اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی چک کے لے آئے لگے کہن سارے اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں او دا نا دسو میں محمد نہ رکھا جب حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے کون جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے لوگوں میں حاشرویاں قیامت دے دن پوری امتاں جیڑیاں نے پوری امت انسانیت میرے قدمہ تے کٹھی کیتی جائے گی جدوں کسے پیر بھی کم نہیں آونا ادوں کم آونا تے وہابیاں دے پیر نے کم آونا او بولو انشاءاللہ آونا آقا سفارشاں کرنگے 70,000 بندہ بغیر حساب تو جنت داخل ہوئے گا آقا کہن دے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے فرمایا سونیا ہر ایک نہ 70,000 اللہ امت بہت ہی بندے اجے بھی تھوڑے نے سونیا ایک نہ 70,000 آئیے کنے بندے بندے نے ٹوٹل 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو نبی دی شفاعت دی وجہ تو جنت چلا جائے گا آقا پھر فرمان کے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے اوے پسرور دے باسیو پورے میدان محشر 120 صفحہ ہون گیاں 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ کلے میرے نبی دی امت دیاں ہون گیاں آقا فرمان کے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونے آج امت دے بارے چ جویں کہیں گا سی اوویں تینوں راضی کر دے آنگے
ہاں تو پیر لب کے سارے یہ ایویں سانو ڈرانا رہتا جنہ مرضی کلب لو ہاں لڑ پڑ کے پیر دا جنت چ ٹر جانا میں پتر اتنے سارے ننگیا ہونا لڑ پوئے گا تو پڑے گا بول دے نہیں بولو لڑ ہوئے گا تو پڑے گا نا پڑنا کتوں یہ بھی تو سانو دس سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا بعد دے اندر جنتی حلہ میرے محبوب نو پنایا جائے گا لڑ بھی میرے پیر دا جھنڈا بھی میرے پیر دا حوض بھی میرے پیر دا سبحان اللہ تے سفارشاں بھی میرے پیر دیاں نے کوئی اوتھے پیر نظر نہیں آنا سارے سر پیڑ ہی ہون گے اوے محمد نو چھڈیا پڑھ لو نا ذرا کی ہویا جے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اوے توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی پر بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اوے محشر دے دن جدوں تپ نے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آنا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اللہ نے سمجھا چھڑیا جنتی دربان نو نا کہ جب تک میرے محبوب دے فنگر پرنٹ نہ لگن فنگر پرنٹ ویکھے جی کئیاں نے موبائل دے اوتے تالا بھی فنگر دا لایا ہوندا جیڑا بندہ تالا لائے نا سمجھو 2 نمبر ہے بول دے وہ سن دے ہو کہ نہیں کہو تی قربان جیڑا بندہ میں کدی اپنے موبائل نو تالا نہیں لایا نہیں نہ لگا نہیں نہیں میرے موبائل جتھے مرضی پیا ہوئے گھر پرواہ کوئی جیڑے مرضی دوست کو ہوئے پرواہ کوئی نہیں تالا تو وہ بندہ لائے بھی جدے جی گڑبڑ ہے جنہوں خدشہ ہے کہ میری بیوی نے ویکھ لیا تو لڑائی ہوئے گی تے بیبیاں بھی بڑیاں سیانیاں نے تالے کھول نہیں دیا بادشاہ تالے کھل جاندے بادشاہ کیوں مردہ چوری صاحب گلاں تھانوں معرفت دیاں کنے دسنیاں نے وہ بول دے نہیں تالے کھول نہیں دیا نے ہن تے بچے ہی مان نہیں بچے تھوڑے نال زیادہ ماسٹر جے وہ کھولن نہ کھولن بچہ کھول کے دیندا ماما ویکھ لے کی ہے تو پھر پتا چوری صاحب نو ادو ہی لگتا ہے جدو لالا لالا مچ جاندی اے کی تصویر ویسے ہی کو ملنا لے رہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چے دربان نو کہہ دیتا ہے اللہ نے کوئی نبی بھی آئے تو دروازہ نہیں کھولنا تو پیران دی گل پیا کرنا اوتھے نبیاں دے کہن تے دروازے نہیں کھلنے اوتھے آمینہ دے لال دے کہن تے جنت دے دروازے کھلن گے میرے پیغمبر دے فنگر پرنٹ لگن گے بعد دے اندر اکھاں آئیز سامنے آن گیاں یہ دوجہ تالا ہے کئیاں دے اکھاں دے بھی موبائل لگے اکھاں سامنے جاؤ پھر کھول دے فرمایا میرے پیغمبر دیاں اکھاں جدوں جنتی دروازے دے سامنے آن گیاں اگوں آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے آقا فرماندے نے میں محمد تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا انشاءاللہ جانا ہے بولو دے صحیح کوئی اوتھے نظر نہیں آنے سب پگاں لے نس جانے نے کسے پیر دا ڈنڈا بھی نظر نہیں آنا جھنڈا میرے پیر دا
لواء الحمد چنڈا کڈا وڈا ہے، حضرت آدم تو لگ کے آمینہ دے لال تک ساری مخلوق جیڑی ہے میرے پیغمبر دے جھنڈے تھلے جمع ہوئے گی. لب اوتھے جا کے ویکھ لیں گا کسی دا ڈنڈا بھی نظر نہیں آنا. تو انہاں پیراں دی گل پیا کرنا ہے، انہاں سر پیڑ بن جانا ہے. جدو کسے نبی نے سفارشاں نہیں کرنیاں تو پیراں نو لئی پھرنا ہے. اوتھے سفارش کرنی ہے تے آمینہ دے لال جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ آخری نبی آپ نے سب تو پہلے جنت چ جانا ہے، سب تو آخر تے آئے نے. سب تو زیادہ فضیلتاں میرے محبوب نو مل گئیاں، سب تو زیادہ شانہ میرے نبی نو مل گئیاں. اوے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مارے آیا. نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. اوے پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ناچ ایسا وکھاؤ تے صحیح، کوئی لیاؤ تے صحیح. ایویں سانو آندے نے اے نہیں جے من دے، تیرے کو کیڑا تھرمامیٹر ہے بھی یہی نہیں مانتے. بول دے نے یہ نہیں مان. میں کہا جی اہل حدیث نہیں مانتے پھر ماندا کون ہے؟ انہاں دا تے پیر بھی ایک ہے تو اچھی بولو دستگیر بھی ایک ہے. تیرے پیر انہیں نے لینا لگیاں پئیاں، ہر اٹ پچھو تھلیو 1.5 گٹھا پیر نکلدا. انہوں پوچھو بھی تو فلانے پیر دی بیعت ہے جی میں فلانے دیاں، وہ آندا میں فلانے دیاں، وہ آندا میں فلانے دیاں. بیعت کیوں کرنا ہے؟ تو تے اگلے دن فلانے دا مریض ہے. اے وہ پیر چھوٹا ہے تے جنوں ہن پڑھیا ہے وڈا ہے. وہ بول دے نہیں. وہ کچھ ہے جنوں ہن پڑھیا ہے سونا ہے. وہ گل دی سمجھ آؤں ڈئی جے. تے اتوں آواز آوندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا ہے؟ میں دے نال سونا بھی کوئی نہیں بنایا تے دے نال اونچا بھی کوئی نہیں بنایا. جے ہے تے لیاؤ. کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والو غیراں دے نال جوڑی. کیڑا نقص؟ آمینہ دے لال کوئی نقص ایسا ہے معاذ اللہ؟ اور کوئی وکھاؤ تے صحیح. اے تے شرم و حیا دا پیکر ہے. اما جی عائشہ فرما دیا نا رب دیاں کواریاں عورتاں چینا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا. حضرت عبداللہ بن ام مکتوم اکھا تو نبی نے آندے نے میں نبی نو اینی جلدی لبدا کیوں؟ جنہ گلیاں چو ننگ جاندے آپ دے پسینے دی وجہ تو گلیاں ہی معطر ہو جاندیاں. انہوں گلیاں دس دیندیاں ایتھوں دی آمینہ دے لال ننگ. تیرے پیر نو پسینہ ہی اس قسم دا ہوندا کہ کٹے نو سنگاؤ نو 2 مہینے تک ہوش ہی نہیں ہوندی.
کوئی لیاؤ تو صحیح انہاں نو پیر مننا اللہ سانو سارے نو آمینہ دے لال دا جنت چ ساتھ نصیب فرمائے اور سانو سارے نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرمائے اور میرے انتہائی محترم میرے پیارے میرے محسن میرے مربی حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور شریراں دے شر کولوں حاسدین دے حسد کولوں محفوظ فرمائے اور دین دا کم ماشاءاللہ پوری ضلع چ مسیتاں دا جال وچھا چھڑیا الحمدللہ زیادہ تر مساجد جیڑیاں نے نا مفتی صاحب نے بنوائیاں نے تے مولانا اسماعیل سلفی فرماندے ہوندے ہیں جتھے ایک اہل حدیث ہوئے مسجد بنا دیو جماعت آٹومیٹک ہی بن جاندی ہے بولدے نہیں اس واسطے مفتی صاحب واسطے دعاواں کریا کرو کہ جلسے دی اڑ پھس ہوئے نا منظوری نہ ملدی ہوئے وہ منظوری بھی نہیں دعانی ہوندی ہے یہ اللہ دا بہت بڑا کرم ہے بہت بڑا فضل ہے بہت بڑی رحمت ہے اللہ اس رحمت نو وسیع کر دے اور جنہیں دوست احباب تشریف فرمانے اللہ سب دا ہونا قبول فرمائے تے میرے ہور ایک بڑے پیارے محسن نے میرے بڑے ہی پیارے بھائی نے چوری شاہد ڈیڑھ صاحب اللہ تعالیٰ انہاں دے بچے محمد یوسف نو نا اپنے بیٹے دا نام میرے نام تے رکھیا ہے کہنے لگے جی نام ہی تھوڑے نام تے رکھ رہا کیونکہ دعا تساں کیتی ہے اللہ نے بیٹا دیتا ہے تو نام ہی تھوڑے نام تے دعا کرو جی اللہ انہوں یوسف پسروری بنائے او اچھی کہو آمین تے اللہ انہاں دی اہلیہ نو میری بہن نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے تے انہاں دے ابو دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے تے غیب دے خزانیاں چو اللہ وافر مقدار چ حلال رزق عطا فرمائے اچھی کہہ دیو آمین ہن دعا کر لئیے مفتی صاحب الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین شیخ حسن اکبر صاحب ساڈے شیخ اکبر صاحب دے بیٹے اللہ تعالی انہاں نو بھی صحت والی لمبی زندگی عطا فرمائے اس نوجوان دی جوانی چ اللہ برکت عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ جنہیں پریشان نے پریشانیاں دور فرما میرے اللہ اس کانفرنس نو ساڈے سارے دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا اللہ میرے امی ابو مفتی صاحب دے مائی باپ اور دیگر جڑے رفقا نے جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ ساڈے مائی باپ دیاں قبراں نو جنت دیاں بغیچے بنا اللہ جنہ جنہ دے والدین حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما اللہ چوری شاہد ڈیڑھ صاحب دے والد محترم دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ میرے اللہ جنہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے سب دی بخشش فرما اللہ میریاں ماواں بہناں بیٹیاں اللہ جڑیاں تشریف فرما نے اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما اللہ اپنیاں بندیاں تے بندیاں دا آنا قبول فرما اللہ انہاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما جنہ علماء نے بیان کیتا اللہ سب دا بیان کرنا قبول فرما مفتی صاحب دے نال جڑے دوست احباب کندھے نہ کندھا ملا کے چلدے نے تعاون کردے نے یا تعاون اس کیتا ہے اللہ انہاں دے کاروباراں چ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ غیب دے خزانے چو وافر مقدار چ حلال رزق عطا فرما میرے اللہ میری اہلیہ میرے پائی شہباز عبدالحفیظ دی قبر نو اللہ اپنی نور نہ منور فرما
میرے اللہ جن ہسپتالاں گھراں چ بیمار پے نی اللہ انہاں نو شفاواں عطا فرما اللہ اس ملک پاکستان تے اپنا رحم فرما اللہ بڑی مہنگائی ہو گئی غریب پس گیا ظلم دی چکی دے اندر میرے اللہ کئی لوگ خودکشیاں کر رہے نے عرشاں والے آ اس ملک تے اپنی رحمت نازل فرما میرے اللہ جے جو مہنگائی دا خاتمہ کر دے اللہ اس ملک دے دشمناں نو جس انداز بھی کوئی اس ملک نہ دشمنی کر رہا ہے اللہ انہاں دشمناں نو نستو نابود فرما میرے اللہ میرے ملک چ امن پیدا فرما قرآن و سنت دا غلبہ تے چرچا فرما شرک و بدعات دا کلا کما فرما اللہ نبی دے صحابہ دے دشمناں نو نستو نابود فرما اللہ ختم نبوت دے ڈاکواں دا ستیہ ناس کر دے میرے اللہ قرآن و سنت دا چرچا تے غلبہ عام کر دے میرے اللہ جڑے بے اولاد نی نورینا اولاد نصیب فرما اللہ جڑے بے نماز نے نمازی بنا اللہ جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ جنہاں نو بیٹے نہیں دیتے نیک سوالے بیٹے عطا فرما اللہ میرے بیٹیاں نو بیٹیاں دتیاں نہیں اللہ نیک بیٹے بھی عطا فرما اللہ میرے عتیق الرحمن دی جوانی علم و عمل قوت بیانی چ برکتاں نازل فرما میرے اللہ انہاں بچیاں نو نظر بد کولو بچا اللہ مفتی صاحب دا بیٹا میرا بھتیجا حافظ عبداللہ اللہ دی جوانی چ برکت عطا فرما اللہ قوت بیانی چ برکات نازل فرما اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ ساڈے بچیاں نو نیک بنا اللہ ساڈیاں نسلاں چو قیامت تک دین ختم نہ کری اللہ میرے پائی شاہ صاحب دے بیٹے نو قرآن دا قاری قرآن دا حافظ دین دا عالم بنا میرے اللہ حضرت مولانا ثناء اللہ امرسری مولانا محمد حسین بٹالوی اللہ جتھے جتھے لیٹے نے یہ سارے ختم نبوت دے سفیر سن ختم نبوت دے چوکر دے اتے چوکیداری کرن والے سن اللہ میرے اسلاف دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے یزدانی علامہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ میری جماعت دے تمام علماء دیاں محنتاں قبول فرما میرے اللہ جن مسلمان شرک و بدعات دی دلدل چ پھس گئے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما جن علماء سٹیج تے تشریف فرما نے جن سامعین نے میرے پائی بزرگ میریاں ماواں بہنا اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما ربنا تک میاں مطیع الرحمان ماشاءاللہ ساڈی جماعت دے بڑے ہی بہت ہی پیارے ساڈے دوست نے ساتھی نے بچے بھی نے اللہ تعالیٰ میاں مطیع الرحمان نو نیک سوالے نورینہ اولاد عطا فرما اور ساڈے بھائی رفاقت صاحب انہاں دی بھی بچی ہے نا ہاں 4 بیٹیاں نے اللہ انہاں نو بھی نیک سوالے بیٹے عطا فرما جنہ نو اللہ بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے دے دے اونچی کہو آمین اللہ جنہ نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے دے اللہ جڑے بیٹیاں بیٹے دینے نہیں اللہ انہاں دے شر کو محفوظ رکھی تو انہاں نو ساڈے واسطے توشہ آخرت بنائی یعنی وہ قاری یاسین صاحب چودھری یاسین صاحب دے والد محترم اللہ انہاں دی قبر نو حاجی یعقوب صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعزہ من عذاب القبر ومن عذاب النار عمران بٹ صاحب کی اچھا ساڈے بھائی عمران بٹ صاحب تشریف لے آئے نے اللہ انہاں دے رزق کاروبار چ برکتاں عطا فرما جنیاں کاروباری گھریلو دینی دنیاوی پریشانیاں نے اللہ ساریاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے اور ساڈے حافظ عمران صاحب نے ساڈے سیف الرحمان توحیدی صاحب بابا جی انہاں دی اہلیہ محترمہ بیمار نے اللہ تعالیٰ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما ساڈے قاری واجد صاحب نے مولانا عبدالرزاق تبانی صاحب نے قاری اختر صاحب نے اچھا
ساڈے مقبول صاحب بھائی نے تشریف لیا ہے، اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے. ساڈے چوہری صاحب دے جننے بھی ماشاءاللہ کرامن کاتبین نے نا سجے کھبے، اللہ ساریاں دے گھراں چ اپنی رحمتاں نازل فرما. آج جننے بابے بیٹھے نے اللہ سارے بابیاں نو زندگی عطا فرما. ربنا تقبل منا. حافظ عطاءاللہ صاحب ساڈے استاد محترم نے ماشاءاللہ. اہی سکول چ بھی انہاں کو پڑھتے رہے ہیں تے مسجد چ بھی پڑھتے رہے ہیں، یعنی قرآن بھی پڑھتے رہے ہیں تے عربی ٹیچر لگے سن تے ہی انہاں کو 10ویں تک پڑھتے رہے ہیں. اللہ تعالیٰ ساڈے استاد محترم حافظ صاحب دی زندگی دراز فرما اور انہاں دی اہلیہ نو اللہ قبر انہاں دی اہلیہ نو اللہ آخرت چ اعلی مقام نصیب فرما. اور ساڈے استاد محترم مولانا عبدالقیوم سلفی صاحب اللہ انہاں دی قبر انہاں دی اہلیہ دی قبر نو بھی جنت دا باغیچہ بنا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزۃ عما یصفون والسلام علی المرسلین.